صبح جلدی اٹھنا اے۔ صبح جلدی اٹھن دے فائدے ایہہ نیں کہ اوس ٹائم مالک رزق ونڈ رہیا ہوندا اے تے اپنی جھولیاں دے وچ ٹائمو ٹائم مالک دا دتا ہویا رزق جیہڑا اے نا، اوہ پا لینا اے۔ باہر نکلنا اے، کم کار کرنا اے تے انشاءاللہ زندگی دا بہترین اصول۔ نماز کدی نہیں چھڈنی، نماز نوں اپنانا اے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نماز میری اکھاں دی ٹھنڈک اے، نماز جنت دی کنجی اے، نماز دین دا ستون اے۔ او یار، اینا کچھ سانوں قرآن سکھاندا اے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ، ثم الحمدللہ، مونجیاں ساڈیاں نسر پئیاں نیں تے سوہنیاں جیہڑیاں مونجیاں نیں نا، اوہ جناب ہو گئیاں نیں تے انشاءاللہ ٹھیک 1 مہینہ تے 10 دن توں بعد، یعنی کہہ لو کہ 1.5 مہینے تک جیہڑا اے نا، مونجی نوں جناب اساں رگڑا پھیر چھڈنا اے، مونجیاں وڈھ چھڈنیاں نیں، دانے گھراں نوں لے جانے نیں تے انشاءاللہ سوہنا جیہڑا نا رقبہ اوہ نظر آن ڈیا۔ تے اج جی تہانوں دساں گے زندگی بدلن والے 10 بہترین طریقے۔ اگر تسی اوہناں طریقیاں دے اتے عمل کر لو گے نا، انشاءاللہ تہاڈی زندگی جیہڑی اے نا، اوہ زبردست ہو جائے گی۔ تہاڈی زندگی دے وچ بہاراں آ جاندیاں۔ تے آؤ اوتھے بہنے آں تے تہانوں جناب دسنے آں زندگی دے بہترین 10 طریقے۔ تے ایدھر جناب زبیر اوہ وڈھن ڈیا جناب پٹھے مونجی دے وچوں، اودھر عمیر۔ تے سویرے سویرے موسم بڑا تگڑا ہویا سی، سوہنا۔ ایہہ ہوا ٹھنڈی ٹھنڈی چلن ڈئی اے تے کہن ڈئے ٹائمو ٹائم جا کے تے پٹھے بنا لیائیے۔ میں کہیا چلو آؤ چلنے آں۔ تے آ گئے آں جناب، ماشاءاللہ جنے وڈھن ڈئے نیں۔ تے چلنے جی، آؤ اوتھے بہنے آں تے تہانوں دسنے آں بہترین زندگی گزارن دے طریقے۔ لو جی، نمبر 1، سب توں پہلاں زندگی نوں بدلن دین والا بہترین طریقہ کہ اپنے رب دے اتے، اپنے مالک دے اوپر مکمل بھروسہ کرنا اے۔ جیہڑا کم کرنا اے نا، پوری ہمت دے نال، پوری ایمانداری نال کرنا اے اور سوہنے رب دے اتے بھروسہ رکھ کے کرنا اے۔ کسے ہور دے اوپر بھروسہ نہیں رکھنا، کیونکہ دنیاداری جیہڑی اے نا، ایہہ دھوکا دے جاندی اے۔ بھروسہ صرف مالک تے۔ نمبر 2، صبح جلدی اٹھنا اے۔ صبح جلدی اٹھن دے فائدے ایہہ نیں کہ اوس ٹائم مالک رزق ونڈ رہیا ہوندا اے تے اپنی جھولیاں دے وچ ٹائمو ٹائم مالک دا دتا ہویا رزق جیہڑا اے نا، اوہ پا لینا اے۔ باہر نکلنا اے، کم کار کرنا اے تے انشاءاللہ زندگی دا بہترین اصول۔ نمبر 3 جی، چنگے لوکاں نال یاری دوستی رکھنی اے۔ اوہدا تہانوں فائدہ ہوئے گا کہ جیہڑے اچھے دوست ہوندے نیں نا، اوہ مشورہ اچھا دیندے نیں۔ تے بھیڑے لوکاں نال یاری دوستی رکھو گے تے ہمیشہ مشکلات دا شکار رہو گے۔ نمبر 4، دوسریاں نوں معاف کرنا سکھنا اے۔ دوسریاں دیاں غلطیاں کوتاہیاں نوں نظرانداز کر دینا اے، کیونکہ اللہ تعالیٰ معاف کرن والیاں نوں بڑا پسند کردا اے۔ ایس واسطے زندگی دے وچ معاف کرنا سکھنا اے۔ نمبر 5، اپنے مالک دے شکر گزار بننا اے کہ جنہے زندگی دے وچ ہر طرح دیاں نعمتاں عطا کیتیاں نیں۔ اگر اسی اوہدا شکر گزار بناں گے تے سانوں اوہ ہور عطا کرے گا۔ نمبر 6، روز کچھ نواں سکھن دی کوشش کرنی اے۔ کوئی نہ کوئی اپنی زندگی دے وچ ایکسپیریمنٹ جیہڑا نا اوہ کردیاں رہنا اے، تاکہ کجھ نہ کجھ سکھن نوں ملے۔ نمبر 7، اپنے آپ نوں منفی سوچاں توں بچانا اے۔ برے خیالات ذہن دے وچ نہیں آنے چاہیدے۔ کسے دے بارے چ غلط نہیں سوچنا، کسے دے بارے وچ منفی نہیں سوچنا۔ جدوں سوچنا اے، مثبت سوچنا اے۔ انشاءاللہ تہاڈی زندگی جیہڑی اے بہترین رہے گی۔ نمبر 8، اپنے والدین دی عزت کرنی اے، اوہناں نال بڑے پیار، محبت، شفقت دے نال پیش آنا اے۔ اگر ماں باپ دی عزت کیتی جائے گی نا، تے ماں باپ دے دلوں دعا نکلے گی، تے اوہ دعا جیہڑی اے تہانوں تار دے گی، کیونکہ ماں پیو دی جیہڑی دعا ہوندی اے نا، اوہ عرشاں نوں ہلا دیندی اے۔ ایس واسطے ماں پیو دی عزت کرنی اے، ماں باپ دا احترام کرنا اے۔ نمبر 9، زندگی دے وچ ہمیشہ سچ بولنا اے، جھوٹ دا سہارا نہیں لینا۔ انشاءاللہ زندگی چ جدوں تسی سچ بولو گے نا، تے سچ نوں کوئی آنچ نہیں، سچ نوں ہمیشہ فتح ہی حاصل ہوندی اے۔ تے ایس واسطے زندگی دے وچ جیہڑا نا، اوہ سچ بولنا اے۔ سچے لوکاں نوں وقتی طور تے پریشانی ہو سکدی اے، لیکن جھوٹ دے پیر کوئی نہیں جے ہوندے۔ تے نمبر 10، بڑا اہم تے بڑا خاص اصول اے جی، نماز کدی نہیں چھڈنی، نماز نوں اپنانا اے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ نماز میری اکھاں دی ٹھنڈک اے، نماز جنت دی کنجی اے، نماز دین دا ستون اے۔ او یار، اینا کچھ سانوں قرآن سکھاندا اے تے فیر وی اسی عمل نہ کریے، تے ساڈے نالوں کوئی بھولا تے ساڈے نالوں کوئی بدبخت ہور کوئی نہیں ہو سکدا۔ ایس واسطے نماز نوں چھڈنا نہیں، نماز نوں پنج گانہ ادا کرنا اے اور باجماعت ادا کرنا اے۔ انشاءاللہ زندگی دے وچ بہاراں، زندگی دے وچ خوشیاں، زندگی دے وچ سکون ہی سکون ہوئے گا۔ تے امید کراں گا میریاں گلاں تہانوں چنگیاں لگیاں ہوندیاں۔ اگر گلاں چنگیاں لگن تے کمنٹ باکس دے وچ اپنا پیارا جیہا کمنٹ جیہڑا نا، اوہ ضرور شامل کرنا اے۔ تے باقی جی ہن صورتحال ویکھ لو، موسم وی جیہڑا نا اوہ ابر آلود ہو گیا، ہوا ٹھنڈی چلن ڈئی، موسم بالکل یکسر جیہڑا نا بدلنا شروع ہو گیا تے سردی دا جیہڑا نا اوہ آغاز ہو گیا۔ تے پٹھے وی اساں وڈھ لئے نیں۔ استاد جی آئیو۔ اوہ وی کہہ رہیا جی آ رہے آں۔ تے ایہدے نال ہی جی ساڈی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس وچ حاضری لگوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔